جاندا سونیا تیرے بعد جڑا تیرا رسول جان دے وہ بھی ذاتی علم جنال جان دے اللہ تعالیٰ جل شانہ فرمائے وَعَطَئِ علم میں کو عطا کیتی ہے میرے عطائی علم جنال میرا یار توہا کو بھی جان دے اے سونے بے نیاز ربی تو بھی جان دے تیرے عطائی علم جنال تیرے یار بھی جان دے ای تو علاوہ کوئی بڑی ہستی بھی ہے جڑی سارے اعمالوں کو جان دی ہوئے رب کائنات قرآن پاک نے فرمایا والمؤمنون ولی اللہ جان دن مومن بندے جان دن لا فرق بین موتی و حیاتی نہ تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دی موت کوئی فرق بھی نہ حیاتیت فرق و مشاہدت ہی نہ ان دے مشاہدے دے فرمامان دے وچ کوئی فرق ہے و امت ہی وہ جان جنا اپنی امت کو و معرفت ہی وہ جان دے ہیں و احوالہم او تیرے حالات واقف ہیں و نیاتہم او تیری نیتاں تو واقف ہے میں رسول پاک دی گال بیٹا کرے نا سبحان اللہ رب کو علاوہ کوئی نہیں جانتا سبحان اللہ نہیں سرکار پاک دا فرمان تو آدھے تک پہنچا رہا میرے کملی والی سرکار نے شاہ فرمایا بے اعمالہم و نیاتہم اسے اپنے امتی دے اعمالاں کو بھی جان دیا ہے و نیاتہم اتے نیتاں کو بھی جان دیا ہے و عزائمہم و خواترہم جنہیں تیرے قلب دے اندر فیصلی سا اٹھی دے یارو بریل بھی کھڑ کے اتو جو سلام پڑھ دیں کیا مدینے والی سرکار مدینہ منورہ دے روضے اطہر دے اپنی مزار دے اندر پر انوار دے اندر کیا سماعت فرمینے سبحان اللہ جڑا تیری حالات تو واقف ہے جڑا تیری نیتاں تو واقف ہے تیرے سلام نہیں سن سکتا اللہ سبحان اللہ میں ہی میں گال نہ کرے سا سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم عشاء فرمین دخلت الجنت فسمعت فیہا اصلا لکلے جنت داخل تھی اسے توجہ ہے سبحان اللہ جلے اصلا جنت قدم مبارک رکھیا تیرا تے میرا نبی میرا جراج جنت تشریف گن قدم مبارک رکھے نے سرکاری شاہ فرمایا دخلت الجنت فسمعت اساں سنیا سبحان اللہ سنیا تساں کی سنیا سرکار پاک نے شاہ فرمایا فیہا قراءتن واسا قرآن مجید دی تلاوت دی آواز سنیے سبحان اللہ کس دی قرآن مجید دی سبحان اسا بند کر دیتے سبحان اللہ اگر آمنہ دلال بھاویں میرا جرات جنت تشریف کی دی بیٹھے غلام بیٹھے فاشتے سونا سن رہی ہے عرش تے سبحان اللہ سبحان اللہ میری ایک گال کو جھوٹا کرنا 1000 روپیہ نقدی مار انعام گنی سبحان اللہ سبحان اللہ توجہ ہے سبحان اللہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عشاء فرمایا فسمعت فیہا قراءتن اسا قرآن مجید دی آواز سنی تلاوت بیٹھا کریں دا نال سرکار دے غلام فرشتے بھی ودن اور نوری فرشتے غلام بن کے فقلت من حاضا سرکار فرمے دے تو ساندھی سنی ہے جیڑی آواز میں سنتا پیا تو ساندھی سنی ہے فرشتے آدم سنیا اللہ عطا کرے چاہ ان دی عطا تنال داساں سن سنگدے آئے وگر سنیا تو تے اللہ دا رسول ہے تے کو تے اللہ شانہ عطا کیتی سبحان اللہ تیری سماعت
کتھاں تے ساری کتھاں سونیاں تساں تا جان دیو کون جوانے جڑا قرآن مجید زمین تے بیٹھا پڑھ دے تساں عرش بری دے سن رہیو سماعت فرما رہیو سرکار پاک نے ارشاد فرمایا قالو حارثا سبحان اللہ توجہ کاکا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قالو حارثا او دنا حارثہ ہے جڑا قرآن مجید دی تلاوت بیٹا کریں دے فرشتہ نے عرض کیتا سونیا جسوں دے بابے دا نام دا جان دے ہو سو میں اپنے عقیدے کو بھی ظاہر کرے نا سبحان اللہ میں اپنے یار دی تعریف ہی کرے نا سبحان اللہ برادرات سبحان اے سونا تساں اپنے غلامہ کو دا جان دے ہو رو تو درود شریف پڑھتے انہوں تے بابے دا نام بھی پہنچ ہوئے تھے سبحان اللہ کو بھی جان دے ہوں دے بابے دا نام جان دے ہوں سونیا اے بھی ارشاد فرماؤ حارثے دے بابے دا نام کیا ہے کون پیار کرنے فرشتے سونا تساں جو ان غلام دا قرآن سنے تو ان دے بابے دا نام تو جانتا ہو سو میرے کملی والی سرکار نے شاہ فرمایا اے نہیں فرمایا میں نہیں جانتا بلکہ سرکار پاک نے شاہ فرمایا بن نعمان ان دے بابے دا نام حارثے دے بابے دا نام نعمان ہے جڑا تلاوت قرآن فرما رہی ہے سبحان اللہ ابو فرشتہ نے عرض کیتا سنیا مقام کتھوں ملے اے شان کتھوں ملے کیویں اللہ اندھو تے کرم چا کیتے کیویں اتر نگاہ کرم کیتی ہے سی سرکار پاک نے شاہ فرمایا کذالکم البرو وکان ابر الناس بے امہ ہی اکو امہ دی دعا لگیے امہ دی دعا دا اثر توجہ ہے انہیں میرے پیر بھائی صاحب بڑی خطاب پر میں نے بہن والدین دے مارے آؤ آؤ مجمع لگاؤ ہے سرکار پاک دا